بسم الله الرحمن الرحيم شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے. نعرہ تکبیر, نعرہ تکبیر. اب میں بلا تاخیر دعوت سخن دینا وا حضرت مولانا قاری انعام اللہ عثمانی صاحب, جو کہ خطاب فرمان حضرت مولانا قاری انعام اللہ عثمانی صاحب. الحمدللہ الحمد لله الذي لم يزل عالما قديرا سبحان الله قديرا حيا قيوما سميعا بصيرا اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم سبحان الله إنك حميد مجيد أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا قوا أنفسكم وأهليكم نارا وقودها الناس والحجارة عليها ملائكة غلاظ شداد لا يعصون الله لا يعصون الله ما أمرهم ويفعلون ما يؤمرون قال النبي صلى الله عليه وآله وسلم لا تزول قدم عبد يوم القيامة حتى يسأل عن أربع خصال عن عمره فيما أفناه وعن شبابه فيما أبلاه وعن ماله من أين اكتسبه فيما أنفقا وعن علمه ماذا عمل به آمنت بالله صدق الله العظيم
ਕਾਲੀਆਂ ਜ਼ੁਲਫਾਂ ਵਾਲਿਆ ਕਿਆ ਸ਼ਾਨਾ ਉੱਚੀਆਂ ਪਾਈਆਂ ਨੀ ਫਲਕਾਂ ਤੇ ਜਾਵਣ ਵਾਲਿਆ ਕਿਆ ਸ਼ਾਨਾ ਉੱਚੀਆਂ ਪਾਈਆਂ ਨੀ ਫਲਕਾਂ ਤੇ ਜਾਵਣ ਵਾਲਿਆ ਕਿਆ ਸ਼ਾਨਾ ਉੱਚੀਆਂ ਪਾਈਆਂ ਨੀ ਹਾਂ ਕਾਲੀਆਂ ਜ਼ੁਲਫਾਂ ਵਾਲਿਆ ਕਿਆ ਸ਼ਾਨਾ ਉੱਚੀਆਂ ਪਾਈਆਂ ਨੀ ਰੱਬ ਨੇ ਗਏ ਮਹਿਮਾਨ ਬੁਲਾਇਆ ਜੰਨਤ ਨੂੰ ਹੈ ਖੂਬ ਸਜਾਇਆ ਰੱਬ ਨੇ ਗਏ ਮਹਿਮਾਨ ਬੁਲਾਇਆ ਜੰਨਤ ਨੂੰ ਹੈ ਖੂਬ ਸਜਾਇਆ ਜਿਬਰਾਇਲ ਦਰਬਾਨ ਬਣਾਇਆ ਜਿਬਰਾਇਲ ਦਰਬਾਨ ਬਣਾਇਆ ਨਬੀਆਂ ਦਾ ਇਮਾਮ ਬਣਾਇਆ ਰੱਬ ਨੇ ਗਏ ਮਹਿਮਾਨ ਬੁਲਾਇਆ ਜੰਨਤ ਨੂੰ ਹੈ ਖੂਬ ਸਜਾਇਆ ਜਿਬਰਾਇਲ ਦਰਬਾਨ ਬਣਾਇਆ ਨਬੀਆਂ ਦਾ ਇਮਾਮ ਬਣਾਇਆ ਫਲਕਾਂ ਤੋਂ ਆਵਣ ਵਾਲਿਆ ਕਿਆ ਸ਼ਾਨਾ ਉੱਚੀਆਂ ਪਾਈਆਂ ਨੀ ਫਲਕਾਂ ਤੋਂ ਆਵਣ ਵਾਲਿਆ ਕਿਆ ਸ਼ਾਨਾ ਉੱਚੀਆਂ ਪਾਈਆਂ ਨੀ ਹਾਂ ਕਾਲੀਆਂ ਜ਼ੁਲਫਾਂ ਵਾਲਿਆ ਕਿਆ ਸ਼ਾਨਾ ਉੱਚੀਆਂ ਪਾਈਆਂ ਨੀ ਸਿਫਤਾਂ ਪਿਆ ਕਰਦਾ ਆਪ ਖੁਦਾ ਸਿਫਤਾਂ ਪਿਆ ਕਰਦਾ ਆਪ ਖੁਦਾ ਚਿਹਰਾ ਵਜਹੀ ਕਾਫੀ ਸਾਮਾ ਸੀਨਾ ਬੋਲੇ ਆਲਮ ਨਸ਼ਰਾ ਸੀਨਾ ਬੋਲੇ ਆਲਮ ਨਸ਼ਰਾ ਹੱਥਾਂ ਨੂੰ ਆਖੇ ਮਾਰਮਾ ਮਾਂ ਜ਼ਾਗ ਦੇ ਨੈਣਾ ਵਾਲਿਆ ਮਾਂ ਜ਼ਾਗ ਦੇ ਨੈਣਾ ਵਾਲਿਆ ਕਿਆ ਸ਼ਾਨਾ ਉੱਚੀਆਂ ਪਾਈਆਂ ਨੀ ਫਲਕਾਂ ਤੇ ਜਾਵਣ ਵਾਲਿਆ ਕਿਆ ਸ਼ਾਨਾ ਉੱਚੀਆਂ ਪਾਈਆਂ ਨੀ ਖੰਦਕ ਦਾ ਮੌਕਾ ਆਇਆ ਏ ਆਕਾ ਨੂੰ ਭੁੱਖ ਸਤਾਇਆ ਏ ਖੰਦਕ ਦਾ ਮੌਕਾ ਆਇਆ ਏ ਆਕਾ ਨੂੰ ਭੁੱਖ ਸਤਾਇਆ ਏ ਜਾਬਰ ਨੇ ਖਾਣਾ ਪਕਾਇਆ ਏ ਜਾਬਰ ਨੇ ਖਾਣਾ ਪਕਾਇਆ ਏ ਸੋਹਣੇ ਨੇ ਲੁਆਬ ਪਾਇਆ ਏ ਸਹਾਬਾ ਨੂੰ ਰਜਾਵਣ ਵਾਲਿਆ ਸਹਾਬਾ ਨੂੰ ਰਜਾਵਣ ਵਾਲਿਆ ਕਿਆ ਸ਼ਾਨਾ ਉੱਚੀਆਂ ਪਾਈਆਂ ਨੀ ਫਲਕਾਂ ਤੇ ਜਾਵਣ ਵਾਲਿਆ ਕਿਆ ਸ਼ਾਨਾ ਉੱਚੀਆਂ ਪਾਈਆਂ ਨੀ ਅਬੂ ਬਕਰ ਉਮਰ ਨੇ ਯਾਰ ਸੋਹਣੇ ਉਸਮਾਨ ਅਲੀ ਗਮ ਖਾਰ ਸੋਹਣੇ ਅਬੂ ਬਕਰ ਉਮਰ ਨੇ ਯਾਰ ਸੋਹਣੇ ਉਸਮਾਨ ਅਲੀ ਗਮ ਖਾਰ ਸੋਹਣੇ ਹਸਨੋ ਹੁਸੈਨ ਨੇ ਲਾਲ ਸੋਹਣੇ ਹਸਨੋ ਹੁਸੈਨ ਨੇ ਲਾਲ ਸੋਹਣੇ ਸੋਹਣੇ ਨਾਲ ਖੇਡਣ ਬਾਲ ਸੋਹਣੇ ਕੰਧਿਆਂ ਤੇ ਉਠਾਵਣ ਵਾਲਿਆ ਕੰਧਿਆਂ ਤੇ ਉਠਾਵਣ ਵਾਲਿਆ ਕਿਆ ਸ਼ਾਨਾ ਉੱਚੀਆਂ ਪਾਈਆਂ ਨੀ ਫਲਕਾਂ ਤੇ ਜਾਵਣ ਵਾਲਿਆ ਕਿਆ ਸ਼ਾਨਾ ਉੱਚੀਆਂ ਪਾਈਆਂ ਨੀ ਹਾਂ ਕਾਲੀਆਂ ਜ਼ੁਲਫਾਂ ਵਾਲਿਆ ਕਿਆ ਸ਼ਾਨਾ ਉੱਚੀਆਂ ਪਾਈਆਂ ਨੀ ਹਰ ਕਿਸਮ ਦੀ ਹਮਦੋ ਸਨਾ ਕਿਬਰਿਆਈ ਬੜਾਈ ਵਹਦਾਈ ਯਕਤਾਈ ਅੱਲਾ ਰੱਬੁਲ ਆਲਮੀਨ ਦੀ ਬਾਬਰਕਤ ਜ਼ਾਤ ਵਾਸਤੇ ਖਾਸ ਅਨਗਿਨਤ ਲਾ ਤਾਦਾਦ ਦਰੂਦ ਸਲਾਮ ਇਮਾਮੁਲ ਅੰਬੀਆ ਇਮਾਮੁਲ ਹੁਦਾ ਇਮਾਮ ਕਹਿਨਾਤ ਇਮਾਮ ਆਜ਼ਮ ਰਹਿਬਰ ਆਜ਼ਮ ਆਮੀਨਾ ਦੇ ਲਾਲ ਪੈਕਰ ਸੁਨ ਜਮਾਲ ਸਾਹਿਬ ਸ਼ਰਫ ਓ ਕਮਾਲ ਤੁਸਾਂ ਔਰ ਮੇਰੇ ਪੀਰੋ ਮੁਰਸ਼ਦ ਸੈਯਦਨਾ ਮੁਹੰਮਦ ਰਸੂਲੁੱਲਾਹ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਅਲਿਹਿ ਵਸਹਬਿਹਿ ਵਸੱਲਮ ਤੇ ਹੋਣ ਮੇਰੇ ਦੋਸਤੋ ਭਾਈਓ ਬਜ਼ੁਰਗ ਅੱਲਾ ਰੱਬੁਲ ਆਲਮੀਨ ਦਾ ਬਹੁਤ ਬੜਾ ਅਹਿਸਾਨ ਹੈ ਜਿਸ ਅੱਲਾ ਮਾਲਿਕ ਨੇ ਦੁਨੀਆ ਦੀ ਬੀਨਦਰੋਂ ਨਿਕਾਲ ਕੇ ਅਸਾਂ ਨੂੰ ਆਪਣੇ ਪਾਕ ਔਰ ਮੁਕੱਦਸ ਘਰ ਵਿੱਚ ਜਮ੍ਹਾਂ ਹੋਣ ਦੀ ਤੋਫੀਕ ਨਸੀਬ ਫਰਮਾਈ ਅੱਲਾ ਤਾਲਾ ਸਾਡਾ ਆਉਣਾ ਬੈਠਣਾ
قرآن و حدیث کی گفتگو سننا سنانا اپنی بارگاہ اندر قبول فرمائے۔ اللہ پاک ساڑیاں کمیاں کوتاہیاں غلطیاں خطام اپنی رحمت دنال معاف فرمائے۔ جنہاں بھائیاں نے اج دس عظیم پروگرام دے اہتمام کیتا، انتظام کیتا، اللہ تعالیٰ انہاں بھائیاں دے کاروبار اندر، مال و جان اندر، رزق اندر خیر و برکت فرمائے۔ بھائی شہزاد صاحب، دیگر دوست احباب، بھائی فاروق صاحب اور علماء کرام، سلفی صاحب، دیگر علماء کرام، حفاظ اکرام، قرہ اکرام، تسی دوست احباب، اللہ تعالیٰ سب دا پیار محبت خلوص اپنی بارگاہ اندر قبول فرمائے۔ اللہ تعالیٰ ریا کاری تو دکھلاوے تو محفوظ فرمائے۔ آمین۔ اے سادہ چلا دی، کو کم کر دے۔ اور ماشاءاللہ آج دی ریکارڈنگ ساجد کے سٹینڈ سٹی سینٹر پانچ بندہ رنالہ خورد، اللہ تعالیٰ انہاں دی محبت قبول فرمائے۔ اللہ تعالیٰ بھائی ساجد دیاں محنتاں قبول فرمائے۔ اللہ بھائی ساجد دی زوجہ محترمہ انہاں دی قبر تے کروڑا رحمتاں دا نزول فرمائے۔ توجہ کرنا، غور کرنا، قرآن مجید اندر اللہ تعالیٰ نے اس بات دا تذکرہ فرمایا ہے، اے ایمان والے ہو، آپ بھی جہنم تو بچ جاؤ، اپنے اہل و عیال نو، تیاں پتراں نو، رشتہ داراں نو، فیملی والے نو بھی جہنم تو بچا لو۔ او جہنم جدا ایندھن انسان اور پتھر نے، اور جدے تے اللہ تعالیٰ نے بڑے سخت طبیعت والے دروغے مقرر کیتے نے، جڑے نہ کسے دے رون نو سنتے نے، نہ کسے دی چیخو پکار نو سنتے نے، بس او ہی کردے نے جو اللہ تعالیٰ دا حکم ہوندا ہے۔ جہنم تو کدو بچاں گے؟ جدو اسی اپنیاں کمیاں کوتاہیاں غلطیاں خطاواں اپنے اندروں دور کران گے۔ بہت ساریاں غلطیاں نے، بہت بڑے بڑے گناہ نے، لیکن گناہاں دی جڑ ہے حسد۔ کی جڑ ہے؟ حسد۔ حسد دے بارے اندر نبی رحمت صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ حسد بندے دیاں نیکیاں انج کھا جاندا ہے جویں لکڑی نو گھن کھا جاندا ہے۔ جدو گھن لگ جائے لکڑ نو تے او لکڑ کسے کام دی رہندی؟ بولو یار، کسے کام دی رہی دی؟ نہیں۔ اسی طرح جدو کسے نیک بندے دے اندر حسد آ جاندہ ہے تے او دے حسد دی وجہ تو او دیاں نیکیاں بھی کسے کام دیاں رہی دیاں؟ نہ نماز کسے کام دی، نہ روضہ کسے کام دا، نہ صدقہ کسے کام دا، نہ خیرات کسے کام دی۔ کیوں؟ انہوں کون لگ جاندہ ہے؟ حسد والا۔ جدو حسد والا کون لگ جاندہ ہے، اگلے دا کچھ نہیں بگڑ دا۔ جدنا بندہ حسد کردہ ہے انہوں اللہ شان دیندہ ہے، مقام دیندہ ہے، مرتبہ دیندہ ہے، لیکن حسد کرنے والا آپ دے اندر اندر ہی سڑدا رہندا ہے، بلدا رہندا ہے، اور او دے حسد دی وجہ تو کئی ایسی مثالاں نے حسد کرنے والے نو اللہ تعالی نے ذلیل کر دیتا ہے۔ توجہ کرنا، غور کرنا۔ انشاءاللہ میں مختصر وقت اندر اپنی گفتگو نو سمیٹاں گا۔ میری دلی دعا ہے جو کچھ میں بیان کراں تساں آباب سماعت فرماؤ۔ اللہ پاک میرے سمیت اسا سارے نو عمل دی توفیق نصیب فرمائے۔ اچھی کہہ دیو آمین۔ میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نال پیار کرنے والے آ، آمینہ دے لال نال محبت کرنے والے آ، دیوانیاں پروانیاں توجہ کرنا، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینے پاک تے اللہ رب العالمین نے قرآن مجید نو نازل فرمایا۔ اللہ فرماندے نے، یا ایھا الذین آمنوا قوا انفسکم واہلیکم نارا۔ اللہ رب العالمین اعلان فرماندے نے، اے میرے محبوب پیغمبر، امام الانبیاء، حبیب کبریا، والی بتہا، بدر الدجا، شمس الضحا، خیر الورا، جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، میرے محبوب پیغمبر دا نامے نامے اس میں گرامی آوے۔ آمینہ دے لال تے محبت دے نال، پیار دے نال، ادب دے نال، احترام دے نال درود پڑھنے سنے آ۔ حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ نو فرماندے نے، جدو کوئی بندہ دعا کردا وے، اپنی دعا دے اندر اگر نبی پاک دے درود نہیں پڑھدا، ایدی دعا زمین و آسمان دے درمیان اندر اٹک جاندی ہے۔ اونی دیر تک اس بندے دی دعا اللہ تعالیٰ قبول نہیں کردے جنی دیر تک میرے سونے مصطفیٰ تے درود نہیں پڑھ لیندا۔ اس وجہ تو امام کہناب دا نامے نامے اس میں گرامی آوے، میرے مصطفیٰ تے درود پڑھنے، درود پڑھے گا اللہ تعالیٰ تیرے کاروبار اندر بھی برکت فرمائے گا، مال و جان اندر بھی برکت فرمائے گا، اللہ تیری فصل اندر بھی برکت فرمائے گا، اللہ تیری دکان اندر بھی برکت فرمائے گا، اللہ تیری مکان اندر بھی برکت فرمائے گا۔ مولا کہناب فرماندے نے، ان اللہ و ملائکہ
ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. آپ دا نام ہے تے کی کہنا ہے صلی اللہ. اینا درود پڑھو زندگی دا معمول بنا لو. درود پڑھ پڑھ کے اللہ دے انے پیارے ہو جاؤ. اللہ تانوں نبی پاک دے روزے تے لے جائے تے آپ دے روضے پاک دے قریب کھڑے ہو کے درود پڑھن دی توفیق نصیب فرما دے. نوری مکھڑا تے زلفاں نے کالیاں رب بھیجدا درود دیاں ڈالیاں. ہاں رب بھیجدا درود دیاں ڈالیاں. پیار میرے آقا دا سینے وچ ہووے. پیار میرے آقا دا سینے وچ ہووے. کلی ایک رہن لئی مدینے وچ ہووے. کلی ایک رہن لئی مدینے وچ ہووے. بندہ رج رج کے تکے پھر جالیاں. بندہ رج رج کے تکے پھر جالیاں. رب بھیجدا درود دیاں ڈالیاں. بیلیا حضور دیاں سنتا اپنایا کر. بیلیا حضور دیاں سنتا اپنایا کر. دن راتی سونے تے درود تو پہنچایا کر. دن راتی سونے تے درود تو پہنچایا کر. صدا رہن گیاں گھر خوشحالیاں. صدا رہن گیاں گھر خوشحالیاں. رب بھیجدا درود دیاں ڈالیاں. رب بھیجدا درود دیاں ڈالیاں. میرے مابو پیغمبر علیہ الصلوۃ والسلام نال پیار کرنے والے آ. میں جڑی بات عرض کر رہا سا اپنے دلاں نو صاف کر لو. اپنے ایمان نو مضبوط کر لو. جدو تہاڈا دل پاک ہو جائے گا صاف ہو جائے گا اللہ تعالیٰ تہاڈا سجدہ قبول فرمائے گا. اللہ تہاڈے رکوع قبول فرمائے گا. اللہ تعالیٰ تہاڈیاں دعاواں قبول فرمائے گا. حسد بہت بڑا فتنہ ہے. حسد بندہ کردا ہے کدے نال. بعد لوگ ایسے بھی نے اپنے سگے بھائیاں نال حسد کردے نے. اودی تعلیم دی وجہ تو اودے کاروبار دی وجہ تو. بعض لوگ ایسے بعض جگہ تے ہمسایا ہمسائے نال حسد کر دے. بعض دکاندار دکاندار نال حسد کر دے. بعض تاجر تاجر نال حسد کر دے. بعض عالم عالمہ نال حسد کر دے نے. توجہ کرنا غور کرنا. میں جڑی بات عرض کرنا چاہنا وا حسد جس شعبے اندر بھی آ جاوے حسد تباہی تے بربادی دا کار ہے. پاویں حسد کوئی عالم کرے پاویں حسد کوئی تاجر کرے پاویں حسد کوئی زمیندار کرے پاویں حسد کوئی سایا کرے پاویں حسد اپنا سکا پائی اپنے پائی نال کرے پاویں حسد سکی بہن اپنی بہن نال کرے حسد تے گھراں نوں برباد کر کے رکھ دیندے. توجہ کرنا غور کرنا. سب تو پہلا حسد کی نے کیتا میرے مابو پیغمبر علیہ الصلوۃ والسلام دے سینے پاک تے. اللہ رب العالمین نے قران مجید نوں نازل فرمایا. اللہ فرماندے نے وا اذ قلنا للملائکۃ اسجدوا لآدم فسجدوا الا ابلیس ابا واستكبر وكان من الكافرین. جدو کائنات دے مولا نے اپنے سارے فرشتیاں نو جمع کیتا آکھیا اے میرے پیارے ملائکہ میں ابن آدم میں انسان نو بنانا چاہنا وا. حضرت آدم علیہ الصلوۃ والسلام نو بنانا چاہنا. فرشتیاں نے آکھیا کائنات دے ربا اسی تیری تسبیح کرن واسطے کافی ہاں. اسی تیرا ذکر کرن واسطے کافی ہاں. یا اللہ آدم نو نہ بناویں. آدم دنیا تے جائے گا فتنہ کرے گا فساد کرے گا لڑائیاں کرے گا جھگڑے کرے گا. اللہ تعالی نے حضرت آدم علیہ الصلوۃ والسلام نو بنایا. اور فرشتیاں نے سوال کیتا کائنات دے ربا آدم دے درمیان تے ساڈے درمیان اندر فرق کیے. اللہ تعالی نے بعض چیزاں دے نام حضرت آدم علیہ الصلوۃ والسلام نوں دا چھوڑے. پھر کائنات دے رب نے حضرت آدم دے کول پوچھیا. حضرت آدم علیہ الصلوۃ والسلام نے انہاں چیزاں دے نام دسے. پھر اللہ تعالی نے فرشتیاں دے کول سوال کیتا. فرشتے انہاں چیزاں دا جواب نہ دے سکے.
اللہ تعالیٰ نے فرمایا پتہ چلیا میں حضرت آدم علیہ السلام نو یعنی حضرت انسان نو اعلیٰ بنایا افضل بنایا ہے ساری کائنات اونچا بنایا ہے ساری کائنات سچا بنایا ہے انج کرو میرے آدم نو سجدہ کرو جدو سارے فرشتیاں نے سجدہ کیتا ابلیس نے سجدہ نہ کیتا جدو ابلیس نے سجدہ نہ کیتا اللہ تعالیٰ فرماتے ہیں آبا واستکبر وکان من الکافرین یہ کافر دے اندر ہو گیا جدو کافر دے اندر ہویا اللہ تعالیٰ فرماتے ہیں اے میرے پیارے آدم جی یا اللہ کیا ڈرے فرمایا جا چلا جا میری جنت دے اندر تو بھی میری جنت اندر چلا جا اپنی بیوی حوا نو بھی جنت اندر لے کے چلا جا اے میرے پیارے آدم اے جنت دے اندر دودھ دیاں نہراں تیرے واسطے شہد دیاں نہراں تیرے واسطے شراب دیاں نہراں تیرے واسطے سونے دے کنگن تیرے واسطے چاندی دے برتن تیرے واسطے اے جنت دے جناب نہ فروٹ دے اناج تیرے واسطے پر اے میرے پیارے آدم اے فلاں درخت دے قریب نہ جانا حضرت آدم علیہ الصلوۃ والسلام نو بڑیاں بہاراں نے اللہ تعالی نے بڑا انعام کر دیتے حضرت آدم علیہ الصلوۃ والسلام تے ابلیس تو برداشت نہ ہویا حسد آ گیا میں سجدہ نہ کیتا مینوں اللہ تعالی نے کافر قرار دے دیتا وے جدے سامنے فرشتیاں نے سجدہ کیتے اس آدم نو اللہ تعالی نے جنت دا مقام دیتے اور ساری جنت دا نواب بنا دیتے ابلیس نے حضرت آدم علیہ الصلوۃ والسلام نو پڑکانا چاہیا حضرت آدم علیہ الصلوۃ والسلام دے کول آیا آخدا اے آدم اللہ تعالی نے تینوں اس درخت تو کیوں روکے ہے حضرت آدم فرماندے نے مینوں نہیں پتا اللہ تعالی نے کیوں روکے ہے اخے اس وجہ تو روکے ہے تیرے تے موت آئے گی تو مر جائے گا حضرت آدم فرماندے نے موت کیوں آخدے نے انہیں ایک پرندہ لیا یہ دے اندر روح پائی پھر روح نکالی پرندہ تڑفن لگ گیا انہیں آخیا اے آدم جدو جان نکلدی ہے تے اتنا درد ہوندا ہے جدو جان نکلدی اتنی تکلیف ہوندی ہے اوے لوکوں میں جڑی بات عرض کرنا چاہنا بعض سجن حسد کردے نے مٹھے ہو کے انج دا سبق دسن گے بندے دیاں جڑا پٹ کے رکھ دیندے نے ابلیس نے آکھیا آدم میں تیرے فائدے واسطے تینوں دسنا چاہنا وا میں تیرا بڑا پیارا دوست ہاں میں تیرا فائدہ کرنا چاہنا وا اگر تیرے تے موت آ گئی جدو روح نکلے گی تے انج تڑفے گا ایویں تینوں تکلیف ہوئے گی آکھیا پھر میں کیویں بچ سکنا وا آکھیا انج کرنا او جڑا درخت ہے جیدے تو اللہ تعالی نے تینوں منع کیتا ہے اس درخت دا پھل کھا لا حضرت آدم علیہ السلام فرماتے ہیں پھر کی ہوئے گا امام ابن کثیر رحمہ اللہ نے تفسیر ابن کثیر رحمہ نقل فرمایا ہے ابلیس نے آکھیا پھر تیرے تے موت نہیں آئے گی ہمیشہ ہمیشہ واسطے فرشتہ ہوئے گا نوری بن جائے گا پھر تیرے تے موت نہیں آئے گی ہمیشہ ہمیشہ جنت اندر رہے گا حضرت آدم علیہ السلام نے اس درخت دا پھل کھا لیا جدو جناب آدم نے درخت دا پھل کھا لیا کائنات دے مولا نو غصہ آ گیا اللہ فرماتے ہیں آدم میں تینوں منع کیتا تو پھل کیوں کھادا آکھیا یا اللہ میں بھول گیا یا اللہ میرے کو غلطی ہو گئی یا اللہ میں سمجھ نہ سکیا اللہ تعالیٰ نو اتنا غصہ آیا اللہ نے دودھ دیاں نہراں وی لے لیاں اللہ نے شہد دیاں نہراں وی لے لیاں اللہ نے شراب دیاں نہراں وی لے لیاں کائنات دے مولا نو اتنا غصہ آیا اللہ تعالیٰ نے ابا جان آدم دا لباس وی لے لیا اللہ تعالیٰ نے حضرت آدم علیہ الصلوۃ والسلام نو دنیا تے بھیج دیتا اما خبا نو دنیا تے بھیج دیتا توجہ کرنا غور کرنا سیدنا آدم نے تے میدان عرفات اندر اللہ دے پیغمبر رو رہے نے آدم رو رہے ہے تے ابلیس ہس رہے ہے حسد کرن والا بندہ پٹھے سبق دین والا بندہ جدو اپنے جال اندر پھنساندے پھر ہسیا کردے مذاق کریا کردے ابلیس مسکرا رہے ہے تے آدم روئی جا رہے نے توجہ کرنا غور کرنا حضرت آدم دے رون دا درد سب تو زیادہ کینو ہویا حضرت جبرائیل علیہ الصلوۃ والسلام نو ہویا اللہ تعالی فرماتے ہیں جبرائیل ذرا جانا اس ترتی تے نظر مار کے آ حضرت جبرائیل آئے آکھیا کہنا تے ربا میں ویکھے آئے حضرت آدم علیہ الصلوۃ والسلام اپنے گوڈیاں تے سر رکھ کے روئی جا رہے نے حضرت آدم نو پتہ نہیں چل رہا میں کیڑے جملے بولاں تے میرا اللہ مینوں معاف کر دے گا میں ہن آکھاں تے رب نو کی آکھاں میں دعا کراں تے کیڑی کراں میں بولاں تے کی بولاں اللہ تعالی نے پھر جملے سکھا دیتے حضرت آدم علیہ الصلوۃ والسلام کہی جا رہے نے ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین یا اللہ میں اپنی جان تے ظلم کر بیٹھا یا اللہ میں اپنی جان تے ظلم کر بیٹھا اللہ سنیا مینوں معاف کر دے کہنا تے ربا جے تو مینوں معاف نہ کیتا لنکونن من الخاسرین میں کاٹا پان والے چو ہو جاواں گا جے تو معاف نہ کیتا حسد کرنے والے مٹھے ہو کے انج جڑا وڑ دے نے
انہیں کی آخیا جی اے پھل کھائے گا تے پھر کدے جنتی جو نکل سکتا؟ تے حضرت آدم علیہ الصلوۃ والسلام نے اس گل دا پتا، حضرت آدم نے آخیا بھی چلو چنگی گل دس رہا ہے، تے اتنی بہار تے ایش و عشرت تے ایتھے تے رہنا چاہیے۔ کئی بندے آخدے نے پانی لب جائے نا وہ جیڑا جنوں آخدے نے آبے حیات ہی وہی پی لئی، آبے حیات ہی پی لئی ہے دنیا دی موج۔ اے تے دنیا اللہ نے ایک بار بنا کے چھڑ دی تھی، جس جنت نو روزانہ کائنات دا رب سجاندا ہے اس جنت دا کی حال ہے؟ میرے مابو پیغمبر علیہ الصلوۃ والسلام نال پیار کرنے والے آؤ، میں جڑی بات حرت کر رہے ہاں، حضرت آدم علیہ الصلوۃ والسلام نے دعا کی تھی، ابلیس نے حضرت آدم نال حسد کیتا، لیکن اللہ تعالیٰ نے حضرت آدم نو بھی معاف کر دیتا اور آخیا اے میرے پیارے آدم، جیڑا بھی تیرا بیٹا تیری نسل دے وچوں ہون والا میں اللہ تو ڈر گیا، اپنے دل نو صاف کرے گا، میرے سامنے سجدہ کرے گا، رکوع کرے گا، میں کائنات دا مولا نو معاف کر دیاں گا۔ توجہ کرنا گا کرنا، ابلیس نے حضرت آدم علیہ الصلوۃ والسلام نے حسد کیتا، لیکن اللہ تعالی نے شان کی دیتا، حضرت آدم علیہ الصلوۃ والسلام دی نسل دے اندر اللہ تعالی نے 124,000 پیغمبر پیدا فرما دیتے، اللہ تعالی نے شان کی دیتا، جنت نو اللہ تعالی نے حضرت آدم دی اولاد واسطے سجا دیتا، اور حضرت آدم علیہ الصلوۃ والسلام نو اللہ تعالی نے شان کی دیتا، حضرت آدم دے بیٹے کائنات دے امام پیغمبر سیدنا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو اللہ تعالی نے سارے نبیاں دا سردار بنا دیتا۔ لوگو میں جڑی بات عرض کر رہے ہاں، حسد کرنے والا بندہ کوئی بھی انداز اختیار کر سکتا ہے، اے دوسرے مقام تے حسد کیتا وے، مولا کائنات فرماتے ہیں واذکر عبدانا ایوب، حضرت ایوب علیہ الصلوۃ والسلام اللہ تعالی دے پیغمبر نے، حضرت ایوب نالے اللہ دے نبی نے، نالے وقت دے بادشاہ نے، حضرت ایوب دیاں چار شادیاں نے، حضرت ایوب نو اللہ نے پتر بھی دتے نے، حضرت ایوب نو اللہ تعالی نے تیاں بھی دتیاں نے، حضرت ایوب علیہ الصلوۃ والسلام صبح تو لے کے شام تک سخاوتاں کردے سن، اللہ تے رات دے اندر بڑا مال خرچ کریا کردے سن، اگر کوئی شائل ایک دروازے تے آندا سوال کردا اینوں خیر پایا جاندا، دوسرے دروازے تے جاندا پھر بھی خیر پایا جاندا، تیسرے دروازے تے جاندا پھر بھی خیر پایا جاندا، چوتھے دروازے تے جاندا پھر بھی خیر پایا جاندا۔ حضرت ایوب علیہ الصلوۃ والسلام کدے بھی سوالیاں نو خالی نہیں سن موڑیا کردے، لیکن حضرت ایوب ہر وقت اللہ تعالی دا ذکر کردے سن، ہر وقت اللہ تعالی دا ذکر کردے سن۔ ابلیس نو بڑی تکلیف ہوئی ہے، آکھیا کائنات دے ربا، اے جناب حضرت ایوب علیہ الصلوۃ والسلام ہر وقت تیرا ذکر کردے رہندے نے، اللہ فرماندے نے ابلیس کیوں نہ میرا ایوب میرا ذکر کرے، آکھیا تیرا ذکر نہیں کرے گا، کیوں نہیں کرے گا؟ آکھیا اے دے کول بادشاہتا نہ ہوویں، اے بادشاہی مک جاوے، اے سلطنت ختم ہو جاوے، کدے بھی حضرت ایوب تیرا ذکر نہیں کرن گے۔ اللہ تعالی فرماندے نے اے ابلیس تو اپنا زور لا لا، توجہ کرنا گا کرنا، اللہ تعالی نے بادشاہتاں واپس لے لیاں، حضرت ایوب علیہ الصلوۃ والسلام آپ بھی محنت کردے نے تے پتر بھی محنت کردے نے، دن رات کماندے نے، لیکن جناب ایوب اگے تو زیادہ اللہ تعالی دا ذکر کرن لگے، پہلے تو زیادہ اللہ تعالی نو یاد کرن لگے۔ ابلیس نے آکھیا کائنات دے ربا، پھر حسد آیا، پھر حسد آیا، آکھیا کائنات دے ربا اگر حضرت ایوب دے پتر نہ ہوویں اے کدے بھی تیرا ذکر نہ کرے، اے کدے بھی تینو یاد نہ کرے، اے دے پتر کمان والے، اے دیاں تیاں کمان والیاں، اس وجہ تو اے تیرا ذکر کردا وے، اللہ تعالی نے پتر بھی لے لے، اللہ تعالی نے تیاں بھی لے لیاں۔ آکھے ابلیس وے ہن میرا ایوب مینوں کنا یاد کردے، حضرت ایوب علیہ الصلوۃ والسلام پہلے تے گل اندر لگ جاندے سن، میرا فلاں بیٹا کتھے گیا، میرا فلاں بیٹا کتھے گیا، لیکن جدو بیٹے دنیا تو رخصت ہو گئے ہر وقت اللہ تعالی دا ذکر کردے نے، سارا دن حضرت ایوب نالے محنت کردے نے، نالے ذکر کردے نے، ابلیس تو پھر بھی نہ رہا گیا، آکھیا کائنات دے ربا اے تیرا ذکر کیوں کر دے، اس وجہ تو اے دے ہاتھ بھی ٹھیک نے، اے دے پیر بھی ٹھیک نے، اے دن رات محنت کر رہے آوے، اے تاں تیرا ذکر کر دے۔ اللہ تعالی فرماندے نے ابلیس اپنا زور لا لا، حضرت ایوب علیہ الصلوۃ والسلام دے دل تے بھی میرا کنٹرول، حضرت ایوب دی زبان تے بھی میرا کنٹرول، باقی جسم جویں تیری مرضی۔ ابلیس آیا حضرت ایوب علیہ الصلوۃ والسلام نو پھوکا ماریا، یا جناب ایوب دے جسم نو ہاتھ لایا، حضرت ایوب دے جسم تے پانی دے آبلے نکل آئے، ہاتھ پیر بیکار ہو گئے،
حضرت ایوب علیہ السلام کما نہیں سکتے, محنت نہیں کر سکتے, توجہ کرنا غور کرنا, اللہ دے پیغمبر پھر بھی اللہ تعالیٰ دا ذکر کری جا رہے ہیں. اوئے نوجوانوں, میں جڑی بات کہنا چاہنا وا, نبی پاک صلی اللہ علیہ وسلم دیا امتیا جتنے بھی دکھ آوے اللہ دا ذکر نہ چھڑیا کر, جتنی بھی پریشانیاں آوے اللہ تعالیٰ نو یاد کریا کر. ابلیس دیا سازشاں نے توجہ کرنا, حضرت ایوب علیہ الصلوۃ والسلام نے اپنی بیویاں نو بلایا, آخیا نہیں میری وہ بیوی ہو, تسی میری حالت ویکھ رہے ہو, میری ذمہ داری ہے میں تواڈے واسطے کماواں, میری ذمہ داری ہے میں تواڈے گھر دے اخراجات اٹھاواں, لیکن ہن میں کما نہیں سکدا, انج کرو نا, پتہ نہیں میرے دن کدوں بدلن گے, انج کرو میرے کولوں طلاق لے لو, اپنے اپنے گھر آباد کر لو. پہلی بیوی آئی ہے, حضرت ایوب علیہ السلام نے طلاق دی تھی, چلی گئی. دوسری بیوی آئی, حضرت ایوب علیہ السلام نے طلاق دے چھوڑی ہے, اللہ دے پیغمبر طلاق دے رہے نے, ابلیس بڑا راضی ہو رہا ہے, کیونکہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا صبح تو لے کے شام تک ابلیس دے چیلے جدو دنیا تے چکر لگاندے نے, شام نو ابلیس پوچھدا ہے, ایک کول پوچھیا کی کر کے آیا ہے, اونے آکھیا میں دو بھائیاں نو لڑا کے آیا, اینے آکھیا تو کچھ نہیں کیتا, دوسرے کول پوچھیا کی کر کے آیا ہے, اونے آکھیا میں گوانڈیاں نو لڑا کے آیا, اینے آکھیا کچھ نہیں کیتا, تیسرے کول پوچھیا کی کر کے آیا ہے, اونے آکھیا میں ماں باپ دے نال اولاد نو لڑا کے آیا, اینے آکھیا کچھ نہیں کیتا, اور او آیا جڑا میاں بیوی نو لڑا کے آیا ہے, انہیں آکھیا میں بڑا کارنامہ سر انجام دیتا ہے, میں میاں بیوی نو لڑا کے آیا, آپس اندر خامد نے بیوی نو طلاق دے چھوڑی ہے. ابلیس انو متھے نال او دے متھے بوسا کردا ہے, انو سینے طرح لاندا ہے, بڑا چنگا کام کر کے آیا ہے. حضرت ایوب علیہ الصلوۃ والسلام نے محنت نہیں کر سکدے, کما نہیں سکدے, آکھیا میری او بیوی ہو طلاق لے لو, اپنے اپنے گھر اندر چلیاں جاو. آخر اندر آئیاں بیبی رحمت ہے, حضرت ایوب علیہ الصلوۃ والسلام دے کول آئیاں نے, تے زارو کتاب روئی جا رہی نے. حضرت ایوب فرماندے نی بی بی رحمت ہے, تیری آنکھاں کیوں برس گئیاں نے؟ آکھیا وے اللہ دے نبیا, مینوں طلاق نہ دیویں, میں طلاق نہیں لینی, میں تیری خدمت کرنی ہے, میں تیریاں تابے داریاں کرنیاں نے, وے اللہ دے پیغمبرا مینوں طلاق نہ دیویں. حضرت ایوب علیہ السلام فرماندے نے بی بی رحمت ہے, میں کما نہیں سکدا, میں لیا نہیں سکدا, کیویں کھانا کھائے گی, کیویں میرے نال تیری زندگی گزرے گی؟ آکھیا اللہ دے پیغمبرا جدو تو سکھی سیں ادو میں تیرے نال ساں, ادو تو کماندا سیں تے میں کھاندی ساں, ہن اوکھے دن آ گئے نے, وے اللہ دے پیغمبرا ہن میں کماواں گی تے تو کھاوے گا, ہن میں محنت کراں گی مگر مینوں طلاق نہ دینا. توجہ کرنا غور کرنا, ابلیس حضرت ایوب علیہ الصلوۃ والسلام دے نال حسد کرتے ہے اللہ دا ذکر کرن دی وجہ تو. حضرت ایوب علیہ السلام پھر بھی اللہ تعالی دا ذکر کری جا رہے نے. اوے جوانو, جناب نہ ساڈے تے تھوڑا جہا دکھ آ جائے, تھوڑیاں جی پریشانیاں آ جائیں, اسی فوراً اللہ تعالیٰ دا گلہ کرنے ہاں, فوراً اللہ تعالیٰ دا شکوا کرنے ہاں. واہ نبی ایوب, تیرے صبر دے کیا کہنے, تیرے حوصلے دے کیا کہنے, کتنے دکھ آئے نے مگر پھر بھی اللہ دا ذکر کری جا رہے ہیں. یا اللہ میں تیری رضا تے راضی, یا اللہ میں تیری رضا تے راضی. بیماری بڑھدیاں بڑھدیاں حضرت ایوب علیہ الصلوۃ والسلام دی بیماری 18 سال گزر گئے مگر ایک دن بھی رب دا شکوا کیتا. حسد کنے کیتا؟ شیطان نے. تے حضرت ایوب تے کڈے دکھ آئے کہ 18 سال جسم دے اندروں پانی نکلدا رہے, پانی دی آبلے نکل دے رہے. بعد لوگ آکھدے نے کہ حضرت ایوب علیہ الصلوۃ والسلام دے جسم نو کیڑے پی گئے, پھر وہ کیڑے ڈگ دے سن, پھر حضرت ایوب وہ کیڑے اٹھا کے رکھ لین دے سن بھی انہاں دی خوراک. نہیں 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 نہیں, نبی دے جسم نو کوئی کیڑا لگ سکدا نہیں. بولو کوئی کیڑا لگ سکدا نہیں, لگ سکدا. ایتھے تے نبی پاک نے فرمایا حافظ قرآن فوت ہو جائے تو قبر دی مٹی او دی میت نو نہیں کھاندی, تے جڑا اللہ دا نبی ہوئے او دے جسم دے بارے ایسا جملہ شایان شان ہے نہیں. ہاں یہ روایت بالکل ٹھیک ہے کہ ابلیس دے ہاتھ لان چھون دے نال, ہاتھ لان نال یا پھوکا مارن دے نال حضرت ایوب دے جسم تے پانی دے آبلے نکل آئے, کیونکہ ابلیس اگ دے تے اگ جدو جسم تے آئے تے پانی دے آبلے نکل دے نا, جتھے اگ لگ جائے جسم تے اسی طرح دا زخم ہو گیا. توجہ,
میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نال پیار کرنے والے آو، میں بات مختصر کراں۔ حضرت آدم علیہ الصلوۃ والسلام دے نال ابلیس نے حسد کیتا، اللہ نے شان نصیب کیتا حضرت آدم نو، ابلیس نو اللہ تعالی نے ذلیل کر دیتا۔ حضرت ایوب علیہ الصلوۃ والسلام دے نال حسد کیتا ابلیس نے، حضرت ایوب علیہ الصلوۃ والسلام تے پتہ ہے کڈے دکھ آئے نے۔ حضرت ایوب علیہ الصلوۃ والسلام جدوں بستی دی اندر بی بی رحمت کمایا کردیاں سن، حضرت ایوب علیہ الصلوۃ والسلام کھایا کردے سن، چلدے آ چلدے آ کدے نیسا آیا، بستی والے کٹھے ہو گئے، آپس اندر مشورہ کیتا وے، آکھیا اے جڑا بابا بیمار ہے اینوں بستی دے اندروں کر دیتا جاوے، کدے اے دی وجہ تو ساڈے بچے بیمار نہ ہو جاون، کدے ساڈے گھراں دے اندر دکھ نہ آ جاون۔ آکھیا نی بی بی لے جا بابے نوں، لے جا بستی دے اندروں باہر لے جا، سانوں اے دے تو نفرت ہے، سانوں اے دے کولوں کینا آندی ہے، سانوں اے دے کولوں سمیل آندی ہے۔ سجدہ رحمت دی اکھاں برس گئیاں وے، آکھیا پنڈ والے او غم نہ کرو، بی بی رحمت نے ٹوکرا بنایا، لکڑی دا ٹوکرا، سب تو پہلا بی بی رحمت نے بنایا، لکڑی دا ٹوکرا بنا کے حضرت جناب ایوب علیہ الصلوۃ والسلام نے اٹھایا، اس ٹوکرے دے اندر رکھیا، آکھیا پنڈ والے او ایک میرے تے احسان کر دے وو، اے ٹوکرا اٹھا کے میرے سات رکھ دے وو۔ جدو ٹوکرا سات رکھے آوے، سیدہ رحمت جنگل بیاں باول جا رہی نے، حضرت ایوب ٹوکرے اندر بیٹھ کے اللہ دا ذکر کر رہے نے، اللہ میں تیرے تے راضی، اللہ میں تیرے تے راضی، سبحان اللہ الحمدللہ، اللہ تعالیٰ دا ذکر کری جا رہے نے۔ جدو جنگل بیاں باں دے اندر سجدہ رحمت گئیاں نے، اج کر کے ٹوکرا اتارے آوے، حضرت ایوب دی اکھاں برس گئیاں، آکھیا نی بی بی رحمت کنی دے میرا ساتھ دیں گی، کنی دیر تک میرے نال رہے گی، جا چلی جا، میرے تے تے اللہ تعالیٰ دی آزمائش ہے۔ آکھیا اللہ دے نبی آ میری زندگی رہے، میں زندہ رہاں تے پھر بھی تیری آ، میں مر جاواں تے پھر بھی تیری آ۔ سجدہ رحمت صبح پنڈ اندر جاندیاں، کسے دے گھر دیاں صفائیاں کرنیاں، جو کھانا ملنا لے کے آ جانا، کسے دے ویڑے دیاں صفائیاں کرنیاں، کسے دے برتن دھو دینے۔ ایستا ایستا لوکاں نے بی بی رحمت نوں بلانا چھڑ دیتا، ایک دن سارا دن بازار اندر کھڑیاں رہیاں، کوئی تے لے جاوے مینوں اپنے گھر اندر صفائی واسطے، مگر کوئی بھی بلان واسطے نہ آیا۔ آکھیا کتے اس عورت دی وجہ تو ساڈے بچے بیمار نہ ہو جاون، ساڈے گھر اندر بیماری نہ آ جاوے۔ شام پی گئی ہے، حضرت ایوب نوں بھوک لگی ہے، تے سجدہ رحمت سوچدیاں نے میں اپنے خامد واسطے کھانا کیویں لے جاواں۔ خیال آیا دی بی بی رحمت اے تیرے سر دے بال کدوں کم آن گے، اپنے سر دیاں دو گتاں نے ایک گت دے وال کٹے نے، اے وال کٹ کے بازار اندر فروخت کر دیتے، اے دا جڑا کھانا ملیا او کھانا لے کے حضرت ایوب علیہ الصلوۃ والسلام دے کول آ گئیاں۔ حضرت ایوب کھانا کھا رہے نے، آکھیا نی بی بی رحمت اج بڑا سونا کھانا لے کے آئی ہے، اج بڑا پیارا کھانا لے کے آئی ہے۔ اے نہیں آکھیا اللہ دے نبی آ میں اپنے سر دے بال کٹ کے آئی ہاں، بلکہ آکھیا اللہ دے نبی آ اج چنگے گھر وچ ملازمت مل گئی، چنگے پیسے مل گئے سن، میں انہاں دا کھانا لے کے آ گئی ہاں۔ حضرت ایوب نے کھانا کھایا، کچھ دنوں دے بعد پھر انج معاملہ گزریا، پھر بھی کسے نے گھر کم واسطے نہ بلایا، سجدہ رحمت نے اپنے دوجے بھی سر دے بال کٹا لے تے کھانا لے کے آ گئی ہاں۔ اوے نوجوانو، کیڑی ایسی عورت ہے جڑی اپنی خامن دی ایڈی تابے دار ہوے، اپنے خامن دی ایڈی فرما بردار ہوے؟ سجدہ رحمت آئیاں نے اج کھانا کھا رہے نے میاں بیوی، حضرت ایوب دیاں نظراں پہ گئیاں۔ جدو جناب ایوب دیاں نظراں پہ گئیاں، ہوا دا چونکا آیا، ساتھ دوپٹا اتریا، حضرت ایوب فرما دینے بی بی رحمت اے اپنے سر دے بال کتھے کٹوا کے آئی ہیں؟ آکھیا وی اللہ دے نبی آ میری عزت تے شک نہ کری، ہن لوگ مینوں اپنے گھر اندر کم واسطے نہیں رکھ دے، میں کھانا کتھوں لے آواں؟ میں اپنے سر دے بال کٹوا کے تواڈے واسطے کھانا لے آئی ہاں۔ حضرت ایوب علیہ السلام فرما دینے بی بی رحمت سر دے بال کٹوانا کبیرہ گناہ گئے، تو وڈا گناہ کر چکی ہیں، اگر اللہ نے مینوں شفا دیتی میں تینوں اے دے بدلے اندر 100 کوڑے ماراں گا۔ کنے کوڑے؟ 100۔ ابلیس راضی ہو گیا، جو کرنا چاہندا سی کہ اگر اے بی بی حضرت ایوب تو دور ہو جائے نا، تے پھر نبی ایوب کدے رب دا ذکر ہی نہ کرے۔ تے حضرت ایوب نے کی آکھیا، بی بی تو وال کٹائے نے بھاویں میرے لئی کھانا لے کے آئی، لیکن گناہ کیتا ہی، مینوں اللہ نے شفا دیتی، میں تینوں 100 کوڑے ماراں گا۔ تے بی بی رحمت نے یہ نہیں آکھیا، واہ اللہ دیا نبیا، وہ کیڑا دکھ ہے جڑا میں نہیں اٹھایا، ہن تو میرے مینوں 100 کوڑے مارے گا، جا میں تیرے نال زندگی نہیں گزار۔ نہیں،
آخے اللہ دے نبی اللہ تیری زبان مبارک کرے اللہ تینوں شفا دے دے پاویں 200 کوڑے مار لے کہو سبحان اللہ میرے مابو پیغمبر علیہ الصلوۃ والسلام نال پیار کرنے والے آو حضرت ایوب علیہ الصلوۃ والسلام نے ابلیس بڑا راضی ہو گیا خوش ہو گیا سیدہ رحمت دوسرے دن پنڈ اندر محنت کرنے واسطے گئی آو حضرت ایوب علیہ الصلوۃ والسلام دے بیلی آ گئے بیلی جڑے روزانہ آیا کردے سن دوسرے دن تیسرے دن حضرت ایوب علیہ الصلوۃ والسلام دا حال پوچھنے واسطے اج بیلی آئے نے حضرت ایوب نال گلاں کرتے رہے نے جدوں واپس جان لگے نے بھائی شہزاد صاحب توجہ کرنا بڑے بڑے بیلی ہوندے نے حضرت ایوب دے بیلی جدو واپس جان لگے ایک بیلی بولے آو انہیں آکھیا پتہ نہیں ہے یوب کیڑا گناہ کر بیٹھا ہے پتہ نہیں یوب نو کیڑے تے اللہ حضرت یوب دے کیڑے گناہ دی وجہ تو اللہ دا عذاب آ گیا ہے پتہ نہیں کیڑی وجہ تو پریشانیاں آ گئیاں نے پتہ نہیں کیڑے گنہگار حضرت یوب ہے حضرت یوب علیہ الصلوۃ والسلام نے سنیا اللہ دے پیغمبر دی اکھاں برس گئیاں اور وہ کہ فرماندے نے کہنا دے ربا سارا جگ وی گلاں کردا رہندا تے دکھ نہیں سی اج میرے بیلیاں نے مینا مار دتا وے اسی آخنے لوکو بگانے پتھر بھی مارن تے دکھ نہیں ہوندا اپنا پھول بھی مارے تے درد ہوندا وے حضرت یوب فرماندے نے کہنا تے ربا اے سارا جگ گلاں کردا رہیا ہے میں کدے گھبرایا نہیں ہوں میں کدے پریشان نہیں ہویا اج میرے بیلیاں نے کہہ دیتا ہے پتہ نہیں ہے یوب کیڑا گناہ کر بیٹھا ہے جڑے میرا بچپن بھی جانتے نے جڑے میری جوانی بھی جانتے نے جڑے میرے چنگے دن بھی جانتے نے جڑے میرے مندے دن بھی جانتے نے انہاں بیلیاں بھی کہہ دیتا ہے پتہ کنٹرول اندر یہ کدے بھی تیرا ذکر ختم نہیں کر سکتا یہ اٹھتا بھی تیرا ذکر کرد ہے بیٹھتا بھی تیرا ذکر کرد ہے چلتا بھی تیرا ذکر کرد ہے توجہ کرنا آسمان تو آباد ہی میرے ایوب ایج کر زمین تی اڈی مار میں دسنا چاہنا وا جی حسد کر دے ہو اور اللہ شان کیویں دین دے انہوں اللہ مقام کے دین دے حضرت ایوب علیہ الصلوۃ والسلام اللہ فرما دے نے ایج کر زمین تی اڈی مار حضرت ایوب نے زمین تی اڈی ماری ہے پانی دا چشمہ آیا فرمایا اس پانی نال نہا لا باقی دیاں بیماریاں دور ہو جان گیاں پانی پی لو اندر دیا بیماریاں دور ہو جان گیاں حضرت ایوب علیہ الصلوۃ والسلام نے ایویں کیتا سجدہ رحمت کھانا لے کے آ رہی نے نالے دعاواں کری جا رہی نے کہنا دے ربا میرے ایوب نو شفا دے دے میرے خامد نو صحت دے دے چلدیاں چلدیاں جدو ایتھے پہنچیاں اج نظر ماریے ایک کٹیل جوان کھڑا وے تے سجدہ رحمت نے نظراں چکا لیاں آکھے آوے جوانا ایتھے میرا خامد ایوب سی ایتھے میرے سر تاج سن حضرت ایوب فرما دینے بی بی رحمت مبارک ہوے میں تیرا خامد ایوب ہاں سجدہ رحمت فرما دینے جوانا کیوں دکھیاں نو دکھی کرنے جڑے پہلے پریشان نے انہاں اور پریشان نہیں کری دا جڑے پہلے بڑے دکھیوں ہوئے انہاں نو اور دکھی نہیں کری دا جے او دن نہیں رہے تے اے دن بھی نہیں رہنے مینے نہ مار مینو دس میرا خامد ایوب کتھے وے آکھیا نی بی بی رحمت میں تیرا خامد ایوب ہاں تو اپنے سر دے بال کٹوائے سن میں تینوں کیا سی اللہ مینو شفا دے دے وے میں تینوں 100 کوڑے ماراں گا جدوں پھر جناب ایوب نے جملہ بولیا ابلیس کہہ کا لا کے ہسیا اج بی بی رحمت دی امینتاں دی اینو پھل مل جائے گا انہوں پتہ چل جائے گا میں 18 سال خدمت کی دیئے میں 18 سال نوکریاں کی دیاں نے آج نبی ایوب پھل کی دین لگ گئے کہ سیدہ رحمت نو کوڑے مارے گا ابلیس حسن لگ گیا آج نوہ ماجرہ بن لگا وے حضرت ایوب علیہ الصلوۃ والسلام نے جدو اے جملہ بولیا بی بی رحمت فرما دیاں نے وے اللہ دے نبیا اللہ نے تنو شفا دیتی میں پہلے رب دا شکر ادا کرنی ہاں پھر میرا جسم حاضر ہے پاویں 100 کوڑے مار پامے 200 کوڑے مار لا عورت ہوئے تے انج دی تابعدار ہوئے انج دی فرما بردار ہوئے سجدہ رحمت نے اپنا بدن حاضر کیتا حضرت ایوب نے کوڑا پکڑیا آسمان تو بات دئیے اوے میرے پیارے ایوب نہ ماری بی بی رحمت نو کوڑے نہ ماری انہیں بڑے دکھ اٹھائے نے انہیں بڑیاں پریشانیاں اٹھائیاں نے وہ
اللہ دے نبی تینو کی پتا وے اس عورت نے کڈے دکھ اٹھائے نے اس عورت نے کڑیاں پریشانیاں اٹھائیاں نے اینو کوڑے نہ ماری اللہ نے تے جنت دے اندر بھی سیدہ رحمت نو تیری بیوی لے چھوڑے ہے یا اللہ میں قسم اٹھائیے پھر میں کوڑے کیوں نہ مارا آکھیا قسم پوری کرنی آ انج کر اے بوکھر دے سو تیلے لے لا اے تیلے بھی بیوی رحمت نو زور نال نہ ماری اے تیلے بھی زور نال اے تیری تابے دار بیوی فرما بردار بیوی حسد کرنے والے نے انتہا کر دیتی ہے لیکن کائنات دے رب نے اتنا حوصلہ دیتا ہے حضرت ایوب نو اللہ نے پہلے نالو تین گنا زیادہ بادشاہت بھی نصیب فرمائی اور شان بھی نصیب فرمایا اور حسد کرنے والا اودو بھی ذلیل تھی آج بھی ذلیل تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے حسد کیتا ہے ایک جوان ہے ادا نام عبداللہ بن ابی منافق عبداللہ بن ان نے حسد کیتا ہے کدے نال نبی پاک بولو صلی اللہ ہو میرے مابو پیغمبر علیہ الصلوۃ والسلام نال پیار کرنے والے آ میں جڑی بات کر رہا ہاں وہ حسد کرنے والا آپ ذلیل ہوندے حسد کرنے والے نو اللہ تعالی ذلیل کر دیندے نے مگر جی دے نال حسد کیتا جاندا ہے او نو اللہ تعالی شان نصیب فرماندے نے اللہ تعالی مقام تے مرتبہ نصیب فرماندے نے میرے مابو پیغمبر علیہ الصلوۃ والسلام مکے والے نبی پاک نو کیوں نہیں شرماندے اسے وجہ آکھدے سن اے یتیم ہے بکریاں دا چروایا ہے اے پلا نبی کیویں ہو سکدا ہے تے جڑے یہودی سن او نبی پاک صلی اللہ علیہ وسلم نو کیوں نہیں شرمندے حسد دی وجہ تو اگر نبی آندا تے ساڈے اندروں آندا حضرت اسماعیل دی نسل وچوں جڑا نبی آوے اسی نو نبی نہیں مندے اگر نبی آندا تے حضرت اسحاق دی نسل وچوں آندا اج وی بنی اسرائیل دے نال ساڈا اے ہوئی جھگڑا ہے اج وی پاکستان تے بنی اسرائیل یعنی آپس اندر فلسطین تے بنی اسرائیل جڑے یہودی نے انہاں دا مسلماناں نال اتفاق کیوں نہیں ہوندا اسی وجہ تو اسی آکھنے آ امام کائنات صلی اللہ علیہ وسلم حضرت اسماعیل لڑی وچوں اللہ تعالیٰ دے پیغمبر نے وہ آخدے نے نہیں نہیں جتنے بھی نبی آنے سن حضرت اسحاق دی نسل وچوں آئے نے حضرت اسحاق دی نسل دے علاوہ کوئی نبی نہیں آ سکدا توجہ کرنا غور کرنا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نال یہودی اس وجہ تو حسد کردے سن جدوں میرے مابو پیغمبر مدینہ منورہ دے اندر آئے سبحان اللہ امام کائنات دے آن تو پہلا عبداللہ بن ابی منافق علاقے دے نوں جنگ فتح کر کے واپس آیا ہے مدینے والیاں نے آکھیا عبداللہ نوں اسی اپنا نمبردار سمجھنے ہاں عبداللہ نو اسی اپنا جناب نا چودھری تے وڈیرا بنانے ہاں اینا بہت خوبصورت تاج بنایا ہے عبداللہ بن ابی منافق دے ساتھ دے رکھن واسطے اپنا سردار منن واسطے ادھر تاج تیار ہو گیا ادھر میرے مصطفیٰ مدینے آ گئے نبی پاک کتھے آ گئے اللہ تہانوں مدینے لے جائے پھر کہہ دو آمین ہاں میرے دلی دی حسرت یا مولا ایک بار مدینہ وکھا دے تو پھر کہہ دیو ہاں میرے دلی دی حسرت یا مولا ایک بار مدینہ وکھا دے تو سرکار مدینہ دے قدماں وچ گناہگار نو آپ بٹھا دے تو سرکار مدینہ دے قدماں وچ گناہگار نو آپ بٹھا دے تو میں تے ٹر دیاں پھر دیاں کملیاں وانگ مدینہ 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 کرا جد یاد کعبے دی آ جاوے بس اپنے آپ دے نال لڑا ہاتھ بن کے میریاں ارزانے ایک بار کعبے چ پہنچا دے تو نعرہ تکبیر عظمت مکہ زندہ باد نعرہ تکبیر عظمت اللہ انعام اللہ عثمانی صاحب ہاتھ بن کے میریاں ارزانے ایک بار کعبے چ پہنچا دے تو میرے دل دی حسرت یا مولا ایک بار مدینہ وکھا دے تو سرکار مدینہ دے قدماں وچ گناہگار نو آپ بٹھا دے تو
नबी पाक सल्लम जो मदीने आए ना हुण सारे लोगों का रुझान तवज्जो इमाम कैनात की तरफ हो गई। तवज्जो मेरे महबूब पैगंबर अलैहि सलात व सलाम नाल प्यार करने वाले आ नबी पाक ने मक्का मुकरमा तो मदीने का सफर इख्तियार किया वे। इधर अब्दुल्ला बिन उबई मुनाफिक लोगों को बड़ा समझा रहे हैं मुहम्मद दे कायल ना होवो, मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दी बात ते अमल ना करो। लेकिन जदों मेरे मुस्तफा मदीना मुनव्वरा दे अंदर आ गए और सारे मदीने वाले बाहर निकले ने इमाम कैनात दे इस्तकबाल किया वे, नबी पाक दा कलमा पढ़िया मुस्तफा दे दीवाने ते परवाने बन गए। अब्दुल्ला बिन उबई मुनाफक ने सोचा और मैं कि चार चलना के ताज मैनू मिल जाए। इन्हें आख्या मैं नबी पाक अपने घर लैके जाना। दौड़ के इमाम कैनात के करीब आया वे आंदे सुने मैं तुहाडा कलमा पढ़ के मुसलमान हो जाना। इन्हें कलमा पढ़िया सक तो उत्ते उत्ते कलमा पढ़िया, दिलू कलमा नहीं पढ़िया, लोगों को दिखावे वास्ते कलमा पढ़िया। कलमा पढ़ के आखते सुने आओ ना मेरे घर आ जावो, मैं तुहानू अपने घर लैन आया वा, मैं तुहाडी दावत की मेरे घर अंदर आवो, मेरे घर अंदर आना पसंद करो ना। इमाम कैनात सल्लल्लाहु अलैहि वसल्लम ने आका फरमांदे ने मेरी सवारी नू छड़ दिता जावे, जिथे जाके सवारी बैठेगी उथे इमाम कैनात उतरणगे सल्लल्लाहु अलैहि वसल्लम। फिर नबी पाक चलदे आ जिथे अज मस्जिद नबी है इमाम कैनात की सवारी इथे बैठ गई। मेरे मुस्तफा सवारी उतरे ने फिर बड़े बड़े चौधरी आ गए, बड़े बड़े अमीर बंदे आ गए। इन्होंने आके आके सुने साडे घर आवो। अब्दुल्ला बिन उबई मुनाफिक बार बार कही जा रहे सुने साडे घर आवो। इथे एक वाकया गुजरे आओ एजे नाल एक कच्ची जी कुली है, इस कच्चे मकान अंदर मियां बीवी बड़े गरीब ने। इन्हों का नाम है हजरत अबू अयूब अंसारी रजी अल्लाह तआला नो। अपनी बीवी नो आप देनी अल्लाह वालिए मेरा दिल कर दे मुस्तफा मेरे घर अंदर आवे, नबी पाक मेरे घर अंदर आ जावे। बीवी दी अखां बरस गई आखे आवे अबू अयूब अंसारी किथे तेरी कच्ची कुली, किथे नबियां दा इमाम, किथे तेरा कच्चा घर है, किथे बड़े बड़े चौधरी ते बड़े बड़े अमीर लोग ने वो बुला रहे ने, भला उन्हां दा घर छड़ के नबी पाक साढ़े घर किवें आणगे। हजरत अयूब अंसारी रजी अल्लाह तआला नु चलदे आ इमाम कैनात दे करीब आ गए। मैं सदके जावां कुरबान जावां, हजरत अबू बकर ने नबी पाक दी गठड़ी पकड़ी है, वो समान वाला थैला पकड़े आवे। हजरत अबू अयूब अंसारी रजी अल्लाह तआला नु करीब आके खड़े हो गए। आका फरमांदे ने मैनू दसो ते सही ना इस मकाम तो सब तो ज्यादा करीब घर की दावे। हजरत अबू अयूब अंसारी ने इंज करके थैले नु हाथ मारिया, थैला पकड़ के अपने कंधे ते रखिया, नबी पाक ने इशारा किया सुनिया आ जाओ ऐ मेरा घर आ, ऐ नाल ही मेरा घर है। मैं सदके जावा कुरबान जावा, नबी पाक ने चौधरियों नु पीछे कर दिता। मेरे पैगंबर अबू अयूब अंसारी दी कुली अंदर चले गए। सुबहान अल्लाह सुबहान अल्लाह। जो तो इमाम कैनात दे घर अंदर चले गए, अब्दुल्ला बिन उबई मुनाफिक नु बड़ा बड़ी तकलीफ हुई, बड़ा दर्द होया। फिर आखिया करदा सी जो नबी पाक दे सामने जाना आखना लोको ऐ मुहम्मद अल्लाह दे सच्चे रसूल ने, अल्लाह दे सच्चे नबी ने। जो नबी पाक तो दूर होना मस्जिद नबी तो बाके निकलना उदो आखना ए झूठे ने अल्लाह दे सच्चे नबी नहीं। मुनाफक दी अलामत हुंदी मुंह ते होर कंड पीछे। आपने फरमाया व इन्ना मिन अशर الناس ذل وجهين الذي ياتي هؤلاء بوجهه وهؤلاء بوجهه। आप फरमांदे ने बदतरीन है बदबخت ओ बंदा जेड़ा दो चेहरियां वाला, जेड़ा एक कोल जाए ते एक चेहरा लेके दूजे कोल जाए ते ओ बदबخت बंदा है। इस वास्ते ए मुनाफकत करनी जायज नहीं। तवज्जो मेरे महबूब पैगंबर अलैहि सलात व सलाम नाल प्यार करने वाले आओ। जदों अब्दुल्ला बिन उबई मुनाफिक ने नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने हसद किया, हसद दी आग अंदर जलदा रहा एक जग अंदर नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम और मेरे पैगंबर दे सहाबा इन्हां दे अंदर मुहाजरीन ते अंसार, एक मुहाजर है ते एक अंसारी है, इन्हां दा आपस अंदर झगड़ा हो गया। पता है ना जिहड़े मुहाजर सन जज्बाती तबीयत वाले, अंसारी नरम तबीयत वाले, मुहाजर नु गुस्सा आ गया। इन्हे अंसारी दे चेहरे ते तमाचा मारिया। अंसारी ने आवाज मारी ओए अंसारियो सारे जमा हो जावो, अज मुहाजर ने मेनू तमाचा मारे, मेनू मारना चाहता है। ते मुहाजर ने भी आवाज मारी ओए मुहाजरीन सारे जमा हो जावो, अज अंसारी मेरे नाल लड़ना चाहते ने। एक तरफ मक्के वाले, एक तरफ मदीने वाले, एक तरफ मुहाजरीन, एक तरफ अंसार ने। मेरे महबूब पैगंबर अलैहिस्सलाम नु पता चलिया, आमीना ते लाल फरमांदे ने मेरे सहाबा मैं मुहम्मद ते लड़
لڑائیاں مکامن آیا وا میں محمد تے جھگڑے مکان آیا کوئی مہاجر نہیں کوئی انصاری نہیں تسی آپس اندر پائی پائی ہو نبی پاک نے دونوں نو ایک دوجے دے سینے نال لا دیتا امام کائنات نے صلح کرا دیتی عبداللہ بن ابی منافق حسد دیا گندر جلن والا اے علیحدہ ہو کے بولیا انہیں آخیا اوئے انصاریو اے تے ایویں دی مثال ہوئی نعوذ باللہ معاذ اللہ استغفر اللہ ایڈی گندی مثال دیتی انہیں آخیا یہ مطلب انجے جی میں کوئی بندہ سڑک تو کتے دا گلیرا پکڑ لوے انہوں پالے سانبے دودھ پیواوے جدو سانب جائے تے مالک نو وڈھنا شروع کر دے وے انہیں آخیا انصاریو اوئے مہاجرین دے پلے کی سی جدو مدینے آئے سن نہ گھر سن نہ مکان سن نہ بیوی سن نہ بچے سن اسی عورتاں بھی دتیاں اسی زمیناں بھی دتیاں اسی جائیدادیں بھی دتیاں اج مہاجر ساڈے گل پی گئے نے چل کوئی گل نہیں جدو مدینے جاواں گے اسی اوتھوں انہاں نوں کڈ دیاں گے بدبختاں نوں مدینوں کڈ دیاں گے مدینے نہیں بڑھن دیاں گے نعوذ باللہ معاذ اللہ استغفر اللہ انہیں آکھیا اے جڑے سانوں پریشان کرنا چاہندے نے انہاں نوں اسی مدینے نہیں بڑھن دینا حمایت لین لگا حسد دی وجہ تو حمایت لین لگا منافقت منافقت دی وجہ تو انصاریاں دی حمایت رہن لگا نبی پاک صلی اللہ علیہ وسلم حضرت عمر بن خطاب نو پتہ چلیا دوڑ دیا میرے پیغمبر کو لائے عرض کر دینے سونیا اجازت ہوے تے میں عبداللہ بن ابی منافق دا سر لا دیواں میرے مصطفیٰ فرما دینے عمر اے کم نہیں ہوں کرنا پھر عبداللہ بن ابی منافق آندا ہے جدو مدینے جاواں گے عزت والے ذلت والے نو کڈ دین گے یعنی اسی عزت والے تے نوز باللہ نبی پاک ذلت والے سارے مہاجرین ذلت والے اسی مدینے والے عزت والے لہذا اسی انہاں نو مدینے نہیں وڑن دینا نبی پاک صلی اللہ علیہ وسلم تشریف فرمانے عبداللہ بن ابی منافق دا پتر دوڑ دیا میرے پیغمبر کو آیا عرض کردا سونیا مینو پتہ چلے ہے میرے ابے نے اے جملے بولے نے محبوبہ اجازت ہوئے میں اپنے باپ دا سر لا کے تہاڈے قدم اندر حاضر کر دیواں آقا فرماندے نے نہیں او جواناں انج نہیں کرنا توجہ کرنا غور کرنا معاملہ ختم ہو گیا چلدیاں جدوں مدینے پہنچے عبداللہ بن ابی منافق دا بیٹا اج مدینے دے راستے تے تلوار لے کے کھڑا ہو گیا حضرت ابو بکر آئے آکھے ابو بکر ویلکم مدینے آو تسی عزت والے عمر مدینے آو تسی عزت والے عثمان مدینے آو تسی عزت والے علی مدینے آو تسی عزت والے اس قطار اندر جدو عبداللہ بن ابی منافق آیا اے دے پتر نے سینے تے تلوار لا کے قطار وچوں باہر کڈ دیتا آکھیا اوے عبداللہ بن ابی منافق خبردار اج مدینے وچ عزت والا جائے گا ذلت والا جا سکدا اے ذلیل نبی پاک نے حسد کرن لگا اللہ نے انہوں ذلیل کر دی پتر ہی سامنے آ گیا تلوار لے انہیں آخیا نبی پاک عزت والے تو مدینے نہیں بڑھ سکدا سبحان اللہ میرے مصطفیٰ نو پتا چلیا آپ آئے صحابی دے کنڈ تے تھاپڑا دیتا آخیا میرے صحابی اتنی سختی نہیں کری دی چل جان دے جڑا مرض انہوں لگا ہے مرض آپ ہی انہوں کھا جائے اے مرض آپ ہی انہوں کھا جائے گا اور پھر پتہ ہے جدو مرن لگا مردی وری آکھیا ہائے ہائے میں حسد کردا رہا ابھی نمبرداری مل جائے گی سرداری مل جائے گی نوابی مل جائے گی کئی بندے اس وجہ تو حسد کردے نے ایدے کول دو گڈیاں کدے مینوں لب جاندیاں نا کدے دا مال میں چک لیندا نا کدے دا ککھ نہ رہندا کدے ایتھے اس علاقے دا ایم پی اے میں ہوندا نا میں یہ کر دیندا وہ حسد کرے ہاں کچھ لبدا نہیں لبدا ادو لبدا ہے جدو شکر کرو یا اللہ میرے بھائی نو مال اینا دتا ہی اللہ مینوں رشک آ رہے جی مینوں بھی اینا مال دے تو میں بھی تیرے راستے جی میں خرچ کر ہے جی یہ جی نیت لے کے دعا کرو اللہ تو ہور دے گا تو جا کھو یہ پلے ککھ نہ رہے یہ پلے ککھ نہ رہے تو پھر بندے دے آپ دے پلے ککھ رہندا نہیں رہندا جدو اینے ذلیل نبی پاک صلی اللہ علیہ وسلم نو اے پریشان کرنے والا ذلیل ہو کے مریا مر لگے آخدا پترا میرا کام ایک بھی چنگا نہیں میرا کام ایک بھی چنگا نہیں اینج کر اپنے نبی نو آکھی میرا جنازہ پڑھا دے چلو جنازہ پڑھا دین گے اس بہانے ہی میری مغفرت ہو جائے گی تے پتہ ہے ایڈا بدبخت سی جنہیں نعوذ باللہ معاذ اللہ اپنی شر دی وجہ تو ماں عائشہ نو بھی معاف نہیں سکی اتنا حسد اور اتنا بغض کمی جان عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ نے بارے اندر بھی غلط جملے بولے تے صدقے جامع عمر بن خطاب تو جنہاں نے آکھیا سونے ایک گل دا جواب دے وہ ایشا نو تہاڈے واسطے پسند کنے کیتا ہے آپ نے فرمایا عمر
اللہ نے پسند کیتا ہے، ایسا دا نکاح کنے پڑھایا ہے؟ آپ نے فرمایا اللہ نے پڑھایا ہے، ایسا تو وخائی کنے؟ فرمایا جبرائیل جنت دے ریشمی رومال وچ ایسا دی تصویر لے کے آیا، فرمایا محبوبہ جاؤ ماں ایسا نو لے کے آؤ، کائنات دا رب تہاڈے واسطے غلط عورت دا انتخاب کر سکدا؟ انہیں نبی پاک دے گھر نو بھی معاف نہیں سکی تے جدو پتر آیا سونے، میرے باپ نے وصیت کیتی سی بھی وہ جنازہ تسی پڑھاؤ، نبی پاک صلی اللہ علیہ وسلم اٹھ کے ٹر پئے، محبوب اٹھ کے ٹر پئے، عمر نے کرتے تو پکڑ کے کھینچ لیا، اکھیں جانچو تیرا لال سرخ، محبوبہ نہ جایا جے، یہ وہی بدبخت ہے جنہیں ماں عائشہ صدیقہ نو ستایا، یہ وہی بدبخت ہے جڑا ہر لمحے تہانوں پریشان کرتا، سونے نہ پڑھایا جے جنازہ، آپ فرماندے عمر چھڑ دے، جی میں محمد دے جنازے پڑھایا اللہ نے معاف کر دے، مینوں ہور کی چاہیے؟ محبوب چلے گئے، اتنا رحیم نبی، اتنے کریم نبی، پیغمبر نے اپنا کرتا اتار کے عبداللہ بن ابی منافق نو پہنا، نبی پاک نے اپنا لحاب عبداللہ بن ابی منافق دے لباں تے رکھ دیتا، اللہ اکبر، محبوب کھڑے ہو گئے، صحابہ نے صفا بنا لیاں، جبرائیل آ گئے، بازو تو پکڑیا، سنیا جنازہ نہ پڑھایا جے، میں رب دا سنیڑا لے کے آیا، تسی اس بد بخت دا 70 بار بھی جنازہ پڑھاؤ اللہ نے انو معاف کرنا؟ اے حسد دی آگ اندر جلن والے بندے نو رب معاف نہیں جے کرنا، حسد دی وجہ تو منافقت دا آغاز ہوندا ہے، حسد نہ ہوئے کوئی بندہ منافق نہیں ہوندا، منافق او تو ہی ہوندا ہے جدو جڑ ساریاں بیماریاں دی جڑ ہی حسد ہے، آپ فرماندے نے کدے مینو پتا ہوئے میں 71 مرتبہ 72 مرتبہ جنازہ پڑھاواں تے اللہ معاف کر دے، محمد 72 مرتبہ پڑھان واسطے بھی تیار صلی اللہ علیہ وسلم، لیکن اللہ نے فرمایا ایسے بدبخت نو میں معاف نہیں کرنا، او میرے بھائیو دوستو بزرگو، جے حسد ابلیس نے کیتا حضرت آدم نال، اللہ نے آدم نو شان دیتا ابلیس نو ذلیل کیتا، جے حسد کیتا حضرت ایوب نال، اللہ نے ایوب نو شان دیتا ابلیس نو ذلیل کیتا، جے عبداللہ بن ابی منافق نے حسد کیتا مصطفیٰ نال، اللہ نے عبداللہ نو ذلیل کیتا اور محمد رسول اللہ نو شان نصیب فرمایا، جے ابو جہل ابو لہب عتبہ شیبہ جدو مقام بدر اندر پہنچے انہوں نے آخیا اج اسی پیچھے ٹر گئے تے پھر اے تے کل نو ساڈے تے حملہ کرے گا ایتھے ہی مکا دیو، انہوں نے حسد کیتا، اے یتیم ہو کے نبی ہو گیا سی کلمہ کیوں پڑھی، اللہ نے ذلیل کر دیتا، لیکن محمد رسول اللہ نے شان نصیب فرمایا صلی اللہ علیہ وسلم، اس وجہ تو جڑا بھی حسد کردا ہے اللہ انہوں ذلیل کردا ہے، اپنے دلوں کو صاف رکھو پاک رکھو تاکہ اللہ تعالیٰ ذلیل نہیں، اللہ تعالیٰ شان نصیب فرمائے، اللہ تعالیٰ مقام نصیب فرمائے، جے دل صاف ہو جائے تو بندے دی نیت صاف، جے نیت صاف تے منزل آسان ہے، تے جے دل میلا تے نیت، بندہ راستے تے نہیں چل سکتا، جدو راستہ نہ ملیا تے منزل مل سکتی نہیں، اگر جنت میں جانے کا ارادہ ہے تمامی کا تو پہنو لو گلے میں کرتا محمد کی غلامی کا صلی اللہ علیہ وسلم، آخر الحمدللہ رب العالمین، دعا کر دیو بیمارا واسطے، اے شیر سن لو جی، شہزاد صاحب کہہ رہے نویں شیر، نویں شیر میں بنایا نے باپ دی عظمت تھوڑے دن پہلے ہی بنایا نے، چلو وہ تمہیں سنا دینے، اللہ والدین دی قدر دی توفیق نصیب فرمائے، اچھی کہہ دے، ویسے تو اج کل تبدیلی بھی چل رہی ہے، چل رہی ہے نا، تو میں تبدیلی دے الٹ ایک پیرا بنایا تمہیں سنا دینا، ہاں قرآن سنا دینے، تبدیلی نہیں چاہیے قرآن لانا گے پاک نبی کا فرمان لانا ہے، تبدیلی نہیں چاہیے قرآن لانا ہے پاک نبی کا فرمان لانا ہے، بات کرو نماز کی روزے کی زکات کی مکہ اور مدینہ میں رحمت کی برسات کی، بات کرو نماز کی روزے کی زکات کی مکہ اور مدینہ میں رحمت کی برسات کی، تبدیلی والوں نے اسلام مٹانا گے، تبدیلی نہیں چاہیے قرآن لانا ہے، تبدیلی کدھر لائے گی؟ قرآن نال،
پہلے تو قرآن سنا لیے پھر شعر سنا لینے. میرے مابو پیغمبر علیہ الصلوۃ والسلام نال پیار کرنے والے آو, میں جڑی بات عرض کر رہا سا, اگر سینے دے اندر اللہ تعالیٰ دا قرآن محفوظ ہو جائے گا پھر اللہ سینے نو پاک کر دے گا, اللہ تعالیٰ نیتاں نو پاک لا دے گا. توجہ کرنا, غور کرنا, میرے مابو پیغمبر علیہ الصلوۃ والسلام نے امام کائنات دے سینے پاک تے اللہ رب العالمین نے قرآن مجید نو نادل فرمایا. اللہ فرماندے نے یا ایوہ الذین آمنوا قوا انفسکم واہلیکم نارا وقودها الناس والحجارة عليها ملائكة غلاظ شداد لا يعصون الله ما امرهم ويفعلون ما يؤمرون. اے ایمان والےو, آپ بھی جہنم تو بچ جاؤ, اپنے اہل و عیال بھی جہنم تو بچا لو. جہنم تو کیویں بندہ بچے گا؟ مولا کائنات فرماتے ہیں یا ایوہ الذین آمنوا توبوا الی اللہ توبتن نسوحا. اے ایمان والے, ہو توبہ کر لو, توبہ کر لو. توبہ کرو گے تے جہنم تو بچ جاؤ گے, توبہ کرو گے جہنم تو بچ جاؤ گے. اللہ تواڈے سینیاں نو پاک کر دے گا, اللہ تعالیٰ تواڈیاں نیتاں نو پاک لائے گا. توجہ کرنا, غور کرنا, اس وجہ تو قرآن دی تلاوت کریا کر. آ ذرا کدے ٹائم نکال, کدے انگلش چھوڑ کے, کدے ریاضی تے میتھ چھوڑ کے, کدے سائنس چھوڑ کے اللہ دا قرآن پڑھ. اذا وقعت الواقعہ لیس علی وقعتیا کاذبہ خافضۃ الرافعہ اذا رجت الارض رجا وبست الجبال بسا فكانت هباء منبثا. کدے قرآن دی سورت دی تلاوت کر لا. القاریہ تم القاریہ وما ادراک ما القاریہ, تیرو پتہ چل جاوے دنیا تے ہمیشہ نہیں رہنا, اس جہان تو جانا پینا وے. جے دل صاف ہوئے گا اللہ قبر نو صاف کر دے گا. جدو قیامت والا دن ہوئے گا, جس بندے نے حسد نہ کیتا, بغض نہ کیتا, قیامت والے دن شان کی ملے گا؟ مولا کائنات فرماتے ہیں یوم تر المؤمنین والمؤمنات یسعى نورهم بین ایدیہم وبی ایمانہم بشراکم الیوم جنات تجری من تحتها الانہار. جے دل صاف ہوئے گا, حسد بغض نہیں ہوئے گا, قیامت دن اللہ تواڈے وجود نو روشن کر دے گا. جدو ہاتھ پیر روشن ہو گئے تو پھر جنت دا داخلہ آسان ہو گیا. اللہ ساڈی سینیاں نو صاف فرما دے. تے باپ دی قدر کریا کرو, باپ غصہ کرے نا تے آکھے چک پا کے گل نہ کریا کر. باپ تماچا مارے اے نہ آکھیا کر میں گھر نہیں رہنا, میں نہیں ایتھے رہنا. نا باپ ہے, تینوں کوئی غلط راستے تو روکن والا ہے, چنگے راستے پان والا ہے. جدو باپ ٹر گیا تو جتنیاں مرضی گندیاں حرکتاں کردا رہے, لوگ تیرا مذاق تے اڑان گے مگر کوئی روکن والا نہیں. باپ اولاد دا رشتہ وکھرا ہوندا اے, ٹر جاوے جد باپ تے رونا پیندا اے, ٹر جاوے جد باپ تے رونا پیندا اے. اوے شیراں وانگوں حوصلے باپ سکھا دیندا, آپ دھکے کھا کے پتر پڑھا دیندا. شیراں وانگوں حوصلے باپ سکھا دیندا, آپ دھکے کھا کے پتر پڑھا دیندا. انج دا حوصلہ دس خاں غور کیندا اے, ٹر جاوے جد باپ تے رونا پیندا اے. باپ اولاد دا رشتہ وکھرا ہوندا اے, ٹر جاوے جد باپ تے رونا پیندا اے. اوے کندے باپ دے بچپن دی اسواری سیں, پینگ ہتھاں دی جھوٹنی وکھرے نظارے سیں. کندے باپ دے بچپن دی اسواری سیں, پینگ ہتھاں
ਹੱਥਾਂ ਦੀ ਝੂਟਣੀ ਵੱਖਰੇ ਨਜ਼ਾਰੇ ਸੈ ਪੁੱਤਰਾਂ ਦੇ ਦੁੱਖ ਕਦੇ ਵੀ ਬਾਪ ਨਹੀਂ ਸਹਿੰਦਾ ਪੁੱਤਰਾਂ ਦੇ ਦੁੱਖ ਕਦੇ ਵੀ ਬਾਪ ਨਹੀਂ ਸਹਿੰਦਾ ਤੁਰ ਜਾਵੇ ਜਦ ਬਾਪ ਤੇ ਰੋਣਾ ਪੈਂਦਾ ਏ ਓਏ ਦੱਸੋ ਖਾਂ ਫਿਰ ਕਿਸ ਨੂੰ ਇੰਜ ਸਤਾਓਗੇ ਗੱਲ ਗੱਲ ਦੇ ਨਾਲ ਜਿਹੜਾ ਕਿਹਦੇ ਨਾਲ ਲਾਓਗੇ ਦੱਸੋ ਖਾਂ ਫਿਰ ਕਿਸ ਨੂੰ ਇੰਜ ਸਤਾਓਗੇ ਗੱਲ ਗੱਲ ਦੇ ਨਾਲ ਜਿਹੜਾ ਕਿਹਦੇ ਨਾਲ ਲਾਓਗੇ ਪੁੱਤਰਾਂ ਦੀ ਹਰ ਗੱਲ ਹੀ ਬਾਪ ਸਹਿੰਦਾ ਏ ਤੁਰ ਜਾਵੇ ਜਦ ਬਾਪ ਆਪ ਤੇ ਰੋਣਾ ਪੈਂਦਾ ਏ ਅੱਲਾ ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਵਾਲਿਦੈਨ ਜ਼ਿੰਦਾ ਨੇ ਵਾਲਿਦੈਨ ਦੀ ਕਦਰ ਕਰਮ ਦੀ ਤੋਫੀਕ ਨਸੀਬ ਫਰਮਾਏ ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਮਾਂ ਬਾਪ ਦੁਨੀਆ ਤੋਂ ਰੁਖਸਤ ਹੋ ਗਏ ਅੱਲਾ ਕਰਵਟ ਕਰਵਟ ਜੰਨਤ ਨਸੀਬ ਫਰਮਾਏ ਔਰ ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਕਿਸੇ ਦਾ ਬਾਪ ਬਿਮਾਰ ਮਾਂ ਬਿਮਾਰ ਭਾਈ ਬਹਿਣ ਅੱਲਾ ਸਭ ਨੂੰ ਸ਼ਫਾਏ ਕਾਮਲਾ ਜਿਲਾ ਨਸੀਬ ਫਰਮਾਏ ਭਾਈ ਸ਼ਹਿਜ਼ਾਦ ਸਾਹਿਬ ਦੀਗਰ ਦੋਸਤਾਂ ਬਾਪ ਭਾਈ ਸ਼ਹਿਬਾਜ਼ ਸਾਹਿਬ ਔਰ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਅੱਲਾ ਤਾਲਾ ਜਿਨ੍ਹਾਂ ਨੂੰ ਤੋਫੀਕ ਬਖਸ਼ੀ ਇਸ ਅਜ਼ੀਮ ਪ੍ਰੋਗਰਾਮ ਅੰਦਰ ਆਉਣ ਵਾਸਤੇ ਤੁਸੀਂ ਜਿਤਨੇ ਦੋਸਤਾਂ ਬਾਪ ਤਸ਼ਰੀਫ ਲਿਆਏ ਅੱਲਾ ਸਭ ਦੀਆਂ ਪਰੇਸ਼ਾਨੀਆਂ ਦੂਰ ਫਰਮਾਏ ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਰੱਬਿਲ ਆਲਮੀਨ ਵਲ ਆਕਿਬਤੁ ਲਿਲ ਮੁਤਤਕੀਨ ਅੱਲਾਹੁਮ ਸੱਲ ਅਲਾ ਮੁਹੰਮਦ ਵਅਲਾ ਆਲ ਮੁਹੰਮਦ ਕਮਾ ਸੱਲੈਤ ਅਲਾ ਇਬਰਾਹੀਮ ਵਅਲਾ ਆਲ ਇਬਰਾਹੀਮ ਇਨਕ ਹਮੀਦੁਮ ਮਜੀਦ ਅੱਲਾਹੁਮ ਬਾਰਿਕ ਅਲਾ ਮੁਹੰਮਦ ਵਅਲਾ ਆਲ ਮੁਹੰਮਦ ਕਮਾ ਬਾਰਕਤ ਅਲਾ ਇਬਰਾਹੀਮ ਵਅਲਾ ਆਲ ਇਬਰਾਹੀਮ ਇਨਕ ਹਮੀਦੁਮ ਮਜੀਦ ਰੱਬਨਾ ਜ਼ਲਮਨਾ ਅਨਫੁਸਨਾ ਵਇਨ ਲਮ ਤਗਫਿਰ ਲਨਾ ਵਤਰਹਮਨਾ ਲਨਕੂਨਨ ਮਿਨਲ ਖਾਸਿਰੀਨ ਰੱਬਨਾ ਹਬ ਲਨਾ ਮਿਨ ਅਜ਼ਵਾਜਿਨਾ ਵਧੁਰਿਯਾਤਿਨਾ ਕੁਰਰਤਾ ਆਯੁਨਿ ਵਜਅਲਨਾ ਲਿਲ ਮੁਤਤਕੀਨ ਇਮਾਮਾ ਯਾ ਅੱਲਾ ਜਿਤਨੇ ਮੁਸਲਮਾਨ ਬਿਮਾਰ ਨੇ ਘਰਾਂ ਅੰਦਰ ਹਸਪਤਾਲਾਂ ਅੰਦਰ ਸਫ਼ਰ ਅੰਦਰ ਮੌਲਾ ਸੋਹਣਿਆ ਸਭ ਨੂੰ ਸ਼ਫਾਏ ਕਾਮਲਾ ਅਜਲਾ ਨਸੀਬ ਫਰਮਾ ਯਾ ਅੱਲਾ ਪਰੇਸ਼ਾਨ ਖਾਲਾ ਦੀਆਂ ਪਰੇਸ਼ਾਨੀਆਂ ਦੂਰ ਫਰਮਾ ਇਲਾਹੁਲ ਆਲਮੀਨ ਤੰਗ ਦਸਤਾਂ ਦੀਆਂ ਦੂਰ ਫਰਮਾ ਮੌਲਾ ਸੋਹਣਿਆ ਮਕਰੂਜ਼ਾਂ ਨੂੰ ਕਰਜ਼ੇ ਅਦਾ ਕਰਨ ਦੀ ਤੋਫੀਕ ਨਸੀਬ ਫਰਮਾ ਇਲਾਹੁਲ ਆਲਮੀਨ ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਵਾਲਿਦੈਨ ਜ਼ਿੰਦਾ ਨੇ ਵਾਲਿਦੈਨ ਦੀ ਕਦਰ ਕਰਨ ਦੀ ਤੋਫੀਕ ਨਸੀਬ ਫਰਮਾ ਅੱਲਾ ਸੋਹਣਿਆ ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਮਾਂ ਬਾਪ ਦੁਨੀਆ ਤੋਂ ਰੁਖਸਤ ਹੋ ਗਏ ਮੌਲਾ ਕਰਵਟ ਕਰਵਟ ਜੰਨਤ ਨਸੀਬ ਫਰਮਾ ਯਾ ਅੱਲਾ ਬਸ਼ਦਾ ਸਾਹਿਬ ਦੀ ਵਾਲਦਾ ਮੁਤ ਮਨੁਸੀਤ ਵਾਲੀ ਇਮਾਨ ਵਾਲੀ ਲੰਬੀ ਜ਼ਿੰਦਗੀ ਨਸੀਬ ਫਰਮਾ ਅੱਲਾ ਇੱਕ ਦੋਸਤ ਦੇ ਬਾਈ ਜਾਨ ਦੁਨੀਆ ਤੋਂ ਰੁਖਸਤ ਹੋ ਗਏ ਮੌਲਾ ਸੋਹਣਿਆ ਕਰਵਟ ਕਰਵਟ ਜੰਨਤ ਨਸੀਬ ਫਰਮਾ ਯਾ ਅੱਲਾ ਸਗੀਰਾ ਕਬੀਰਾ ਜ਼ਾਹਿਰ ਬਾਤਨ ਗੁਨਾਹ ਮਾਫ ਫਰਮਾ ਅੱਲਾ ਸੋਹਣਿਆ ਅਸੀਂ ਤੇਰੇ ਗੁਨੇਗਾਰ ਬੰਦੇ ਸਿਆਕਾਰ ਬੰਦੇ ਖਤਾਕਾਰ ਬੰਦੇ ਯਾ ਅੱਲਾ ਜਿਤਨੀ ਤੇਰੀ ਜ਼ਾਤ ਰਹੀਮ ਹੈ ਉਤਨਾ ਸਾਡੇ ਤੇ ਰਹਿਮ ਫਰਮਾ ਜਿਤਨੀ ਤੇਰੀ ਜ਼ਾਤ ਕਰੀਮ ਹੈ ਉਤਨਾ ਸਾਡੇ ਕਰਮ ਫਰਮਾ ਯਾ ਅੱਲਾ ਮੌਲਾਨਾ ਸਲਫੀ ਸਾਹਿਬ ਦੇ ਇਲਮ ਉਮਰ ਅੰਦਰ ਅਮਲ ਅੰਦਰ ਬਰਕਤ ਫਰਮਾ ਦੀਗਰ ਉਲਮਾ ਇਕਰਾਮ ਦੀ ਮਿਹਨਤ ਕਬੂਲ ਫਰਮਾ ਮੌਲਾਨਾ ਸਨਾਉਲਾ ਸਾਹਿਬ ਦਾ ਪਿਆਰ ਮੁਹੱਬਤ ਖਲੂਸ ਆਪਣੀ ਬਾਰਗਾਹ ਅੰਦਰ ਕਬੂਲ ਫਰਮਾ ਯਾ ਅੱਲਾ ਸਾਰਿਆਂ ਨੂੰ ਬੈਤੁੱਲਾ ਦੀਆਂ ਜ਼ਿਆਰਤਾਂ ਨਸੀਬ ਫਰਮਾ ਮਦੀਨਾ ਮਨਵਰਾ ਦੀਆਂ ਜ਼ਿਆਰਤਾਂ ਨਸੀਬ ਫਰਮਾ ਅੱਲਾ ਸੋਹਣਿਆ ਸਾਡੀ ਦੁਨੀਆ ਵੀ ਸੋਹਣੀ ਬਣਾ ਯਾ ਅੱਲਾ ਸਾਡੀ ਆਖਰਤ ਵੀ ਸੋਹਣੀ ਬਣਾ ਯਾ ਅੱਲਾ ਬਈ ਸਾਜਦ ਸਾਹਿਬ ਦੀ ਜ਼ੌਜਾ ਮੌਤ ਮਨੋ ਜੰਨਤ ਅੰਦਰ ਆਲਾ ਮਕਾਮ ਨਸੀਬ ਫਰਮਾ ਕਰਵਟ ਕਰਵਟ ਜੰਨਤੁਲ ਫਿਰਦੌਸ ਨਸੀਬ ਫਰਮਾ ਇਲਾਹੁਲ ਆਲਮੀਨ ਜਿਨ੍ਹਾਂ ਕੋਲ ਔਲਾਦ ਨਹੀਂ ਨੇਕ ਤੇ ਸਾਲੇ ਔਲਾਦ ਨਸੀਬ ਫਰਮਾ ਮੌਲਾ ਸੋਹਣਿਆ ਜਿਨ੍ਹਾਂ ਕੋਲ ਔਲਾਦ ਹੈ ਔਲਾਦ ਨੂੰ ਵਾਲਿਦੈਨ ਦੀ ਅੱਖਾਂ ਦੀ ਠੰਡਕ ਬਣਾ ਜਿਨ੍ਹਾਂ ਦੋਸਤਾਂ ਨੇ ਅੱਜ ਦੇ ਪ੍ਰੋਗਰਾਮ ਅੰਦਰ ਹਿੱਸਾ ਪਾਇਆ ਤਾਵਨ ਕੀਤਾ ਮਿਹਨਤ ਕੀਤੀ ਅੱਲਾ ਸਾਰੇ ਭਾਈਆਂ ਨੂੰ ਬੈਤੁੱਲਾ ਦੀਆਂ ਜ਼ਿਆਰਤਾਂ ਨਸੀਬ ਫਰਮਾ ਮਦੀਨਾ ਮਨਵਰਾ ਦੀਆਂ ਜ਼ਿਆਰਤਾਂ ਨਸੀਬ ਫਰਮਾ ਜੇ ਕੋਈ ਕਮੀ ਰਹਿ ਗਈ ਆਪਣੀ ਰਹਿਮਤ ਦੇ ਨਾਲ ਮਾਫ਼ ਫਰਮਾ ਜੇ ਕੋਈ ਗੁਤਾਈ ਹੋਏਗੀ ਆਪਣੀ ਰਹਿਮਤ ਦੇ ਨਾਲ ਮਾਫ਼ ਫਰਮਾ ਯਾ ਅੱਲਾ ਮੇਰੇ ਵਾਲਦੇ ਮੋਹਤਰਮ ਦੀ ਕਬਰ ਤੇ ਕਰੋੜਾਂ ਰਹਿਮਤਾਂ ਦਾ ਨਜ਼ੂਲ ਫਰਮਾ وصلى الله تعالى على خير خلقه محمد وعلى اله وصحبه وآل بيته وذرياته اجمعين